اسم گرامی جس دے اج ورد سمسام دا نام محمد والا صلی اللہ علیہ وسلم۔ اور کون پیغمبر اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، اندر ورفانا وعدہ کیتا رحمان نے، نام تیرے دا کلمہ سونیا، نام تیرے دا کلمہ پڑھنا جہان نے، نبیاں تو اچائی شان پایا سلطان نے، کر کر وچ پہنچے ویکھو اج نام سرکار دا، نام محمد والا۔